دیا او مل بنی لگا دیا جے کر غازی نہیں آدھا وات زینب دا محمل ہی نہیں وینا اے عقیدت علی ہائے اور گریا غازی دنیا تے آئے علی دی تھی غازی نو ہتھاں تے چایا اونا ہتھاں غازی نو چایا جنا ساری زندگی سوائے قرآن دے ہور کو جنائی چایا پرورش غازی دی بطول دے ویڑے چوئی اے اس وجہ تو آخر ہیں چونکہ حکم کیتا نے نا تو پھر ایک بند پڑھنا سائیں 2 یا 3 منٹ میں دے دے بچپن غازی دا بی بی دے ویڑے چ گزریا تسی میں دسو بول کے اگر کسی دے گھر کسی دا بچہ پہلا قدم چاہوے تو خوشی ہوندی ہے میری ماما دے آواز روڑ دے بلند ہو گئے یقیناً علی دی دھی پردے چ موجود ہے مکان جلن واسطے بڑی خوشیاں ہوندی ہیں بندے رشتہ داراں نو فون کر دین آج ساڑے پتر پہلا قدم چایا آج ساڑے بھتیجے پہلا قدم چایا میں تو اتھو توڑی ویکھیا بندہ پھرد ہوئے تو پورے علاقے چ بندے مٹھے آئیں ہی بڑھ دیں لیا قرآن میں سر تے رکھ دینا کتاب والے لکھ دینا جڑا غازی پہلا قدم چایا بطول دیاں دھیاں مسلیاں تو دوڑیا ایک بازو جناب زینب نہ پیا ایک ام کلثوم نہ پیا عباس نو ٹورنا شروع کیتا عزادارہ علی دی نگاہ پہ سیدہ زینب بھرا نو ٹورنا پہ سکھیں دیو پیو دیا پیرا تے ہاتھ رکھیا دیئے نہیں بے بابا اے دیا آسرے تے ٹورنا پہ مرحبا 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 عزادارو شاءاللہ کسے غم میں چاہے نہ کرو جڑے جوان آئے کر کے پیروں دے نا ایک طرح سے توڑے تیالی یاد بی بی یادی ہے بابا میں تھے دے آسرے تے ٹرنا ودا سکھ وقت گزر دا غازی 4 سالوں دے ہو گئے ماما بھینوں میں توڑے حصے دیکھ سطر پڑھ رہے ہیں ایک دن سین ام البنین سڑیا بہن فضا ایک باری غازی ناکھو میرے ویڑے آوے چونکہ وقت ڈھیر گزردہ ہے سنا علی دی دھی دے گھر سین فضا اتھے آئے جتھے علیت عباس فضا سر جھکایا بادشاہ تو انو ماں اپنے ویڑے شدے ہے کون سمجھے غازی اٹھے آئے تے بطول دیاں دھیاں ٹور پہیاں اس دروازے تے کھڑ گئیاں جتھو غازی ماں دی حویلی آونا جڑا چھوٹے چھوٹے قدم چاہ کے دروازے دے قریب آئے دوئے بہنہ رولیاں غازی آدھے کیوں رونیاں ہو بی بی آدھی ہے بے غازی جتنا جلدی ہوئی میرے بہڑے واپس آوے عباس جی بی بی آدھی ہے تو جان دیں تیرے بغیر سانے ویڑا چنگا نہیں لگدا ٹھیک ہے سیدہ اے گال سنیا جی اپنی حویلی آگئے بی بی ام البنین نا مسلح عبادت تے تاکہ بات نماز تو فارغ ہو کے اے حالت عباس کھڑ گئن سلام علیکہ السلام اما تسی بلائے جی عباس میں بلائے اما حکم کرو بی بی آدھی نماز پڑھیا جی اما پڑھ لئیے بزرگاں دے لفظ تیری آئے نکل سی بی بی آدھی کتھے پڑھئے غازی آدھے بہنہ کول نہیں میں سمجھا ہی نہیں سکے کتھے پڑھی ہی اما بہنہ کول ام البنین سر چایا بی بی آدھی کیڑیاں بہنہ آدھے اما زینب و کلثوم بی بی آدھی سجا ہاتھ چاہ میرے سر تے رکھتے ہیں کہیں نہیں ڈسیا او بطول دی ادھی ہے تو نوکرانی دا بچڑے او تیریاں بہنی نہیں او تیریاں سینیاں تے او حسن تے حسین تیرے بھرا نہیں او تیرے سردار نے عباس میری گال یاد رکھی اما حکم کرو بی بی آدھی جڑا میری ڈولی مدینے آئی نا میں بطول دے بوئے تے پیر نہ ہی رکھیا بی بی آدھی نے میں سر رکھیا اچھا اما تے بی بی آدھی میں وعدہ کیتا میں بھی وفا کرساں تے میری اولاد بھی وفا کرسی یقیناً تو ہائے بلند ہو سی بڑے میں نوکر بابا اسی خدمت کران والے نہیں مہربانی جی اسی خدمت کران والے آئی او وی علی دا پتر ہن نکے نکے ہاتھ بان کے آدھے اما تے جیڑا 4 سال بہنا سڑدا رہیا بی بی آدھی غازی علی دی دھیے تن معافی میں لے دے سا ماں دے پیر نپ کے آدھے پہلے دی معافی لے دے ایک ویلا ونے تو آکھنا عباس ساڈ زینب نو بہن ہائے چاچا اللہ سرد ماتم قبول فرماوے
اللہ سر دا پرسہ قبول فرماوے اتنا لمبا پڑھ گیا صرف انہاں دے آکھن تے چونکہ انہاں دا دل لائی مصائب سنن تے میں بالکل وینڈ دے قریب آ رہے ہیں 2 یا 4 منٹ دے بعد ایک بند پڑھن لگا عباس جب تک میں مسلح عبادت تے بیٹھی ہیں نا پیرا چونا لین لہا سر تو امامہ لہا او دھوپ تے کھلو تے ماں دا سبق یاد کر زینب تے کلثوم تیریاں بھینی نہیں تیریاں سینی ہیں جس بندے نو وہ منظر یاد ہے نا کہ اس دروازے تے بطول دیاں دھیاں کھڑیاں غازی دے انتظار اچ او بندہ ایک باری سر چاہ کے میں نے یقیناً تیری ہائے نکل سی بی بی دی جُتی دا صدقہ اے پنی خیرات میری عباس سر تو امامہ لہایا پیرا چونا لین لہائی دھوپ تے کھڑو کہ اس لے مدینہ حلیا جڑا غازی آدھے میرے اللہ میریاں بہنی نہیں میریاں سینی ہیں نا حسن تے حسین بھرا نہیں سردار ہیں نا عزاداراں ولی ویڑے داخل ہوئے نہ امال بنی نہ لے پاسے گئے نہ زینب والے پاسے اوتھے آئیں جتھے 4 سال دا غازی ہاں عباس نوان اللہ کے آدن غازی سبق بعد چ یاد کریں میری زینب تھک پئی ہو سی فرمایا نوکر اسائی جس ویلے دا دھوپ تے کھڑے ہیں اور ویکھ میری آلیہ دیوال کھلے چھوڑ رہے ہیں کہ حصہ وقت گزر گیا 28 رجب بی بی تو مدینہ چھوٹ گیا عباس نوے دی رہی 8 ذوالحج احرام کھلے عباس نوے دی رہی 2 محرم کربلا آئے بڑے حوصلے چ رہی 7ویں پانی بند ہویا غازی نو بلا کے وے دی رہی 8ویں گزری 9ویں گزری چڑھ پیا 10ویں دڑی ایتھے بزرگاں دے نہ چڑھیا تے نہ زینب اجڑیا معصومہ خالی جام چاہ کے ہر خیمے چ گئی ہے ایک گھٹ پانی دا دیو مطا میرا سگر بچ پوے وہ آدھن ہر خیمے چ 1 واری گئی ہے مگر غازی عباس دے خیمے 9 واری گئی جڑا 9ویں دفعہ گئی ہے جھڑ پئی ہے فضل دی ماں کے عباس اجڑ دے پیا معصومہ مٹیاں تے جھڑ پئی ہے 2 زانوؤں کے زمین تے بے کے معصومہ خاک تے کیوں بے گئے ہو فرمایا میرا سگر تس ہے غازی آدھن میں توڑے بابے کل کئی واری گیا مگر حسین اجازت نہیں دیں دے چاچا لے دے ہوا اجازت ان چاچے دا ہاتھ ناب کے خیمے چٹوری ہے بزرگا دے انجڑا شبیر آندیا ڈٹھے کرسی چھوٹ گئی اے ہاتھ کمر تے آگئے ان شبیر کچھ قدم ٹور کے نہ تے دھین ہاں نہ لایا تے حسین آدن سکینہ میں سمجھ گیا تو غازی نال کیوں آئی ہیں نکے نکے ہاتھ پہ او دی داڑی تھلے رکھ کیا دیئے بابا میرا اصغر تس ہے حسین آدن سوچ کے ٹوری تیرا 6 مہینے دا میرا 32 سال دا تے دوجی گل لے سکینہ شام دے پند بڑے اوکھین او علی دیاں پردے دار دھیاں اجے پیو تے تھی گل پہ کر دیں گل لمبی ہو گئی ہے ایک وینڈ کریے قدمہ تے جھن پہ عباس مولا میں میدان اس ٹورو شبیر آدن میں تا نہیں ٹورنا تے مولا جتنے گئے انہوں نے تساں ٹورے ہیں میں کس ٹورنا ہے سید آدھا تینوں نہ ٹورنا ہے جنہ بچپن ہی ٹورنا سکھایا آلیہ فرمایا ہاں مانگ اجازت شبیر دے خیمے چٹورے آئے بی بی دے خیمے دے باہر میں نے وکھیا اے خیمے دا پردہ باہر کھلو کے نہ رونا شروع کیتا سی تے اندروں تڑپ کے نا علی دی دھی پہ یادی اممہ فضا میں نہیں لگتا ہے میرے بوئے تے کوئی سوالی آگئے سین فضا گئی ہے ماتم کر دی ولی ہے آدھی اجڑ دی پئیے المالا غازی سوالی بن کے آیا کھڑا ہے میرا عباس دا محرم کربلا مسلح چھوٹ گیا اے میں نے ویکھو اے خیمے دا پردہ ہی نا علامہ مجلسی لکھ دین اندر علی دی دھی آئی تے باہر عباس تے پردے نال کھڑ کے نا بی بی ہولے جا پوچھے عباس ہیں جی سیدہ عباس ہاں عزادار دی ہائے کے وے نہ نکلے بی بی آدھی اندر لانگے آنا ہاتھ بان کہا دے نہیں نوکران دی ہاتھ دروازے تک ہو لی ہائے اتنی ہائے چانداس میں کرا لگا وین بی بی آدھی نوکریں جی میں توڑا نوکران بی بی آدھی نوکریں گل دا جواب دے میں ساری زندگی نا ہاتھاں سے 2 چیزیں چاہیے یا میں قرآن چاہیے یا میں 4 سال چاہ کے میرا حکم ہے مدینے والے پاسے منہ کر کے میں راضی رہے وہ بی بی حکم پہ دین دیئے کون سمجھے میرا اشارہ تیری وفا تو بہنہ دے پردے قربان غازی اندر آئے اے حالت بی بی آدھی سار چاہتا میں نے ایک سار چاہیا سے مگر رکھا نس کھولی اچھا بی بی آدھی مانگ سیدہ میں موت دی اجازت دے لفظ موت علامہ مجلس لکھ دے نا باس آکھیا تے نشانیاں بی بی دے چہرے تے آئیاں
موت منگنا ہے دا محرم جی بی بی موت اچھا ایک لازہ رکم فضا قدمت ہاتھ رکھیا دیئے جی دی علی دی بی بی آدھیے وانجی کے خیمے آکھ جس زینب دا اجڑنا ویکھ رہے آجالیا دے خیمے آکھ آئے میرا اللہ جدی ہائے نہیں نکلی بڑا امیر ہے بھائی جدی ہائے نہیں بی بی آدھیے وانجی علی دیاں نوہاں تے دھیاں نوہاں آکھ جس زینب دا اجڑنا ویکھن 5 منٹ تو پہلے ساریاں بیبیاں بی بی دے خیمے آ گئی ہیں پھر ایک حصہ چھوڑ رہے ہیں بی بی آدھی ہون مانگ غازی آدھے موت ہر بی بی چادر لہائیے غازی ٹرے تو بی بی آدھی غازی میں تین روک دی نہیں میری کا حسرت پوری کر حکم کر بی بی آدھی غازی اپنا گھوڑا میرے خیمے مگا ہاتھ بن کے دے کیوں دی علی دی بی بی آدھی غازی میرے سامنے سوار ہو میں ویکھا دے سہی میرا بابا علی گھوڑے دے کی میں چڑھ ازاداروں جڑے دھیاں دے پیوں بیٹھے ہو مکا دیتی ہے میں مجلس عباس تا گھوڑا بی بی دے خیمے آیا بی بی آدھی اللہ غازی میرے سامنے بسم اللہ پڑھ کے سوار ہو ہولے ہولے قدم چاہ کے غازی گھوڑے دے قریب آیا ایک باری سجے جٹھائے وقت خبے جٹھائے وقت زین تے متھا رکھ کے آدھے میرے اللہ شالا کوئی غریب نہ ہوئے بی بی آدھی غریب کیوں سڑائے یاد ہے اگا جڑا گھوڑے دے قریب آوا ادو اکبر آوینا ادو قاسم آوینا ازادارہ قاسم دا نام آئے دو مہندی علی ہاتھ رکھا بچائن ہولیوں نے آواز آئیے چاچا چڑھیا میں کبرا چڑھاوا نیزے دی ٹیک لے کے عباس گھوڑے دی زین تے سوار ہویا مکیاں میرے حصے دیاں نوکریاں جڑیاں 2:17 میں پڑھن لگا ماتمی نال میری گلے بزرگ بڑی سونی ہائے پہ کر دے ہو عباس دا گھوڑا نہیں ٹردا غازی آدن میں جھکے جٹھائے سکینہ دے ہاتھ جڑے ہوئے آئے آدھیے چاچا یا لہیا یا میدان ٹر جاؤ کیوں سید آدھی بی بی آدھیے جڑے میرے دزیل تے چڑھے ہیں 3 بار میرا پیو مٹی دے منہ دے بھائی عباس آدن میرا شبیر مٹیاں تے لو باندیاں 2:17 سنو میں تمہیں سلام کرا غازی گھوڑے دولت تھا شبیر دے خیمے چایا آدھے مولا حکم کرو آنکھو تو میں جنگ نہیں لڑدا سیدہ دے غازی تیرے کل ہتھیار کتنے جڑے عزت علی جان دیو علی دی دھی دے برکے تو واقف ہو ذرا سر چوے آئے غازی آدھے مولا جتنے جنگ جو جوانہ کو لوندے سیدہ دے سارے رخشا ایک کو تلوار لیوان تلوار دا نام آیا غازی جان پہ آئے غازی آدھے تلوار او میں نہیں لڑدا ہکا ملت غریب تلاچا او میں نو زینب وطن پہنچاون دے ایک لحظہ جنگ رکے سینے تے ہاتھ مار کے آکھائے حسین غازی آدھے تلوار او میں نہیں لڑدا او ہکا ملت غریب تلاچا او میں نو زینب وطن پہنچاون دے ایک لحظہ جنگ رکے خیر بھائی چاہو ہلکے دماتمی حد میں ایک وین کرا اللہ واسے جڑے ہلکے دماتمی ہو چھڑ دیتی میں ساری گل ایک وین ہو کرا جڑا وین میں حضرت عباس دی ذریعہ تے کیتا عباس شبیر دے قدمت ہاتھ رکھ کے میدان ہی ٹر گئے غازی پانی دا مشک بھریا چمہ پاسو فوجاں ترٹیاں عباس سے حملہ ہویا وار ہویا تے غازی دا سجا بازو قلم ہویا آدھے بسم اللہ علی اصغر دی ویل گیو وات دوجا بازو قلم ہویا اتھائی بزرگا دیا انجڑا غازی نو بھوڑے تلہن پہ گیا ہویا کیا ہے آدھا پیا عباس نے لہ دیا او حقل دیتی تے شبیر کو ویچ سہرا دے او پیا اوکھا لہنا ہو گئے نیدوں میں بازو قلم ہے اور جڑے علی دیاں دھیاں دے ماتمیوں شبیر اٹھے آئے سیدہ دے غازی اپنی موت دا فکر رہی ہے اچھا وین کر کے پیادے میں نو اپنی ماں دا فکر نہیں ہوا میں نو فکر نہیں آن دی ماں غازی آدھے 9 لاکھ دے وچے اوہن کے بنسی چھوڑ جاوا آنکھوں تا چھڑ دینا پھر آکھا غازی آدھے میں نو اپنی ماں دا فکر نہیں ہوا
ایک وین دی اجازت دیو اس تو پہلے میں ہاتھ پہ بندا اگلا وین کرن تو پہلے دعائے میرے اللہ شاءاللہ کسے دا جوان بھرا نہ مرے بھرا مردے پیو میں بھرا کھلو نہیں سکتے گلیاں بازانا چاہتے لوگوں دعا منگو میری کمر دا زور مکیا اے دو شبیر نو حکل دیتی عباس حوصلہ جوانہ میرے باندی ایک صدر سنے آئے شبیر اس دا باندھا ہوتے آئے جتے غازی دی لاش آئی اتھائی یہ باندھا ہر کہیں سنیا حسین ارادہ کیتا میں غازی نو چاہوا عباس دی لاش آواز آئی میری لاش نہ چاہ میں اکبر نہیں اے باندھ تو سا سنے بزرگ ہوتی عباس نے رو فرمایا غازی یاد ہے میں دہ دریا جنہیں ٹیک کے تلیاں تو سا اوکھا